اللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ولا تمشی فی الارض مرحا انک لن تخرق الارض ولن تبلغ الجبال طولا کل ذالک کان سیئہ عند ربک مکروہا ذالک مما اوحی الیک ربک من الحکمت ولا تجعل مع اللہ الہا آخر فتلق فی جہنم ملموما مدحورا۔ بارگاہ رب العزت دے وچ ایک دفعہ حمد دا نذرانہ پیش کر کے آقا صلی اللہ علیہ وسلم دی پاک عزت دے اندر ہدیہ درود و سلام پیش کرو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ صلی اللہ علیہ اللہ پاک نے ارشاد فرمایا ان السمع والبصر والفؤاد کل اولئک کان عنہ مسئولا۔ مالک کریم نے ارشاد فرمایا کہ بے شک کن اور اکھاں اور دل کل اولئک کان عنہ مسئولا، انہاں ساریاں دے متعلق تہاڈے کولوں پوچھا جاوے گا۔ کن قوت سامعہ، سنن والی قوت، اور باسارا قوت باسرا ویکھن والی قوت، اور دل جڑا مرکز ایمان ہے، تصدیق توحید و رسولت، تصدیق توحید و رسالت دا مرکز ہے اور اس دا ٹھہرن دی جگہ ہے۔ مالک نے فرمایا کہ میں تواڈے کولوں اس دے متعلق پوچھنا ہے کہ انہاں کناں دے نال تسی کی سنیا سی، اس اکھاں دے نور دے نال تساں کس چیز نو پہچانیا سی، کس چیز نو تو ویکھیا سی، پھر اس ویکھن دے اتے بھی کی ویکھیا سی تو۔ یہ نظر دا جڑا نور ہے، کناں دی سماعت دا جڑا نور ہے، اس نو تو کتھے خرچ کیتا ہے۔ اور پھر دل دے متعلق فرمایا پوچھا جاوے گا کہ اس دل دے نال تو کس چیز نو اس دا خزانہ بنایا سی، کس چیز نو اس دے وچ سمویا سی، کس چیز دی محبت تیرے دل دے اندر موجود سی۔
پیچھے پوری بنی اسرائیل 15واں سپارہ ہے اور اللہ پاک نے پورا نصاب ذکر کیتا ہے پیچھے. تو میں ولا تمش فی الارض مرحا ایک ذکر کیتا ہے. اللہ پاک نے فرمایا کہ نہ چلو زمین دے وچ آکڑ کے، کہ جس وقت تسی چلو تے تہاڈے چلن دے اندر تکبر اور غرور اور آکڑ نہیں ہونی چاہیے. یہ ذکر کر کے پھر اللہ پاک نے فرمایا اِنَّكَ لَن تَخْرِقَ الْأَرْضَ وَلَن تَبْلُغَ الْجِبَالَ طُولًا. اس طرح دی تہاڈی ٹور دے نال تے چلن دے نال اللہ پاک نے فرمایا کہ نہ تسی چیر سکدے جے زمین نو، کہ کسا کے پیر زمین دے اتے ٹرو تے اس تہاڈی ٹور دے نال زمین دے وچ سوراخ نہیں ہو سکدا، چیری نہیں جا سکتی. یہ تو پیراں دی صفت آ گئی بھی پیر جس وقت تسی چکدے جے تے کسا کے ٹردے جے، تکبر اور غرور دے نال تہاڈی جیڑی چال ہے. اللہ پاک نے فرمایا کہ نہ زمین نو تسی چیر سکدے جے، ولن تبلغ الجبال طولا، اور جیڑا تسی آکڑ دے جے اور اپنے قد نو بڑا آکڑ کے پیش کر دے جے تے سدھے تک بے میں سرو دی طرح میرا قد ہے، اور پھر باواں ہلا ہلا کے سینہ تان تان کے مالک کریم نے فرمایا نہ تسی پہنچ سکدے جے پہاڑ دی بلندی دے، نہ تسی جویں پہاڑ دی رفعت اور بلندی ہے نہ تسی اس طرح ہو سکدے جے، اس طرح پہنچ سکدے جے. اور پھر ذکر کر کے تمام پیچھے چیزاں ہیں. کھان بھی یتیم دا مال نہ کھاؤ، عہد کرو تے انہوں توڑو نہ، خیانت نہ کرو، ناپ تول دے وچ خیانت نہ کرو. یہ تمام ذکر کر کے تے فرمایا کلو ذالک کانا سیئہ عند ربک. یہ ساریاں چیزاں کہ جنہ دا ذکر کیتا گیا ہے انہاں دے جو ہر بری گل اللہ تعالیٰ نو سخت ناپسند ہے، کہ تمام چیزاں اللہ دی ذات پاک نو ناپسند نے. فرمایا ذالک مما اوحی الیک ربک من الحکمت. اے محبوب اے ہدایتاں جڑیاں بذریعہ وحی آپ دی طرف آپ دے رب نے بھیجا ہے یہ دانائی دیاں گلاں ہیں. یہ کس دیاں گلاں نے؟ حکمت اور دانائی دیاں گلاں ہیں. تو ذات کریم نے حضور صلی اللہ علیہ وسلم دے پاک وسیلہ جلیلہ دے نال انسان نو جڑی شرافت بخشی ہے اس شرافت دے وچ اس دی تربیت دا انتظام کیتا گیا ہے کہ میں ہی خالق زمین ہاں، میں ہی خالق آسمان ہاں، میں ہی ہر شے دا مالک ہاں اور میں ہی تیرا خالق ہاں. اور تینوں مختلف صفتاں دے نال نوازیا گیا ہے. تو فرمایا کہ جس وقت تو زمین تے چلے تے تیرے چلن دے وچ بھی تکبر نہیں ہونا چاہیے. اس آکڑ دی ٹور دے نال نہ تا زمین نو تو چیر سکنا ہے اور نہ تیرے آکڑ دے نال تیرا قد پہاڑ دی بلندی تک پہنچ سکتا ہے. فرمایا یہ ساریاں چیزاں مالک کریم نے فرمایا مینوں ناپسند نے. اے محبوب ہدایت ہے اور حکمت دیاں گلاں نے جڑیاں اساں تہاڈی طرف وحی کیتیاں نے. ولا تجعل مع اللہ الہا آخر. فرمایا اے سننے والو نہ بناؤ اللہ دے نال کوئی اور معبود ورنہ تانوں پھینک دتا جاوے گا جہنم دے وچ ملموم مدحورا. اس حال دے وچ کہ تسی ملامت کیتے جاؤ گے. تہاڈی کی کیتی جائے گی؟ تہاڈوں ملامت کی جائے گی. یہ ذکر کر کے دوسرے مقام تے اللہ دی ذات پاک نے فرمایا عباد الرحمن الذین، اتھے اے فرمایا اور دوسری جگہ تے اللہ دی ذات پاک نے ارشاد فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا واذا خاطبهم الجاہلون قالوا سلاما.
مالک کریم نے اتھے ذکر فرمایا کہ تکبر دے نال تے آکڑ دے نال ٹرنا، اور اس دی آکڑ نو پھر بیان کیتا کہ پیراں دی چال اور تیرے آکڑنا جسم نو تان کے ٹرنا، یہ دوویں جڑیاں نے صفتاں، یہ نہ تیرے پیراں دے نال زمین پھٹ سکتی ہے اور نہ تو پہاڑ دے قد تو اتا ود سکنا ہے، اور ساریاں چیزاں جڑیاں نے یہ کی نے اللہ نو ناپسند نے۔ اتھے ارشاد فرمایا وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا، کہ رحمان دے بندے وہ ہیں کہ جڑے چلتے نے زمین دے اتے آہستہ آہستہ۔ فرمایا کہ انہاں دی ٹور دے وچ متانت ہے، سنجیدگی ہے، اور تکبر اور غرور بھی نہیں، اور انہاں دی ٹور جڑی ہے وہ آہستہ آہستہ پیر نو کسا کے زمین تے کھڑا کر کے اڈی نو مار کے نہیں، جس وقت تو پیر چکتے نے تے نہایت وقار دے نال وہ پیر چکتے ہیں، جس طرح رکھ دے نے تے اس دے وچ بھی وقار ہے۔ وہ جی میں پنجابی چاہتے ہیں جتھے میرا مائی پب دھرے اتھے اگدا سرو دا بوٹا، وہ سمجھتے پائے جے کہ نا؟ ہاں اسیں ہر کسے نو اپنے شیخ دے نال محبت ہوندی ہے، پیار ہوندا ہے، الفت ہوندی ہے، لیکن حقیقت ہے کہ بڑی چھوٹی جی عمر حضور نو ویکھیا خوب پاک اللہ نو سائیاں نو ٹردیا، انہاں دی ٹور دے وچ بھی اسی طرح ہی وقار سی، اتنی وقار دے نال ٹردے سن کہ سبحان اللہ، بالکل قدم اتنا آسانی دے نال، آرام دے نال چکنا، آرام دے نال رکنا، اور جس وقت گفتگو فرمانی تو انی مدھم گفتگو کہ کسی دی دل آزاری دا شائبہ تک بھی نہیں سے پڑھے، تو فرمایا عباد الرحمن الذین یمشون علی الارض، کہ اللہ دی ذات پاک دے بندے، رحمان دے بندے جس وقت چلتے نے زمین دے اتے آہستہ آہستہ چلتے نے، اور فرمایا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا، اور جس وقت تو گفتگو کرتے نے تو انہاں دے نال جاہل تو پھر وہ صرف انہی گل آختے نے قالوا سلاما، کہ تسی سلامت رہو۔ جڑے بندے ہڈ دھرم ہوندے نے، جھگڑیلو ہوندے نے، گفتگو دے وچ متانت توجہ نہیں ہوندی، انہاں دی گفتگو دے وچ دل آزاری ہوندی ہے، سختی ہوندی ہے، اور وہ جویں جویں سمجھان دی کوشش کیتی جاوے اوویں اوویں ہور زیادہ انہاں دے وچ غصہ آندا ہے۔ تو اللہ پاک نے فرمایا کہ میرے بندیاں دی ٹور ہے وے کہ زمین تے ٹرن بھی تے ٹور انہاں دی دستی کہ عباد الرحمان لگے جاندے نے۔ وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ، اور جس وقت وہ جہلاں دے نال گفتگو کردے نے اور وہ سمجھدے نہیں تو پھر وہ یہی گل آخدے نے قالوا سلاما، کہ تواڈے تے سلامتی ہوئے، کہ تواڈے تسی کی رہو سلامت رہو، تسی کی رہو سلامت رہو۔ فرمایا والذین یبیتون لربہم، کہ جس وقت وہ رات بسر کرتے ہیں وہ لوگ جڑے کہ نہیں والذین یبیتون لربہم، اور وہ لوگ رات بسر کرتے ہیں اپنے رب دے حضور سجداً و قیاما، سجدہ کردیاں اور کھڑیاں ہوندیاں۔ والذین یقولون ربنا صرف عنا عذاب جہنم، اور جس وقت وہ بارگاہ الہی دے وچ عرض کرتے ہیں تو آخدے نے کہ اے ساڈے رب دور فرما ساڈے کولوں دوزخ دا عذاب، ان عذابہ کانا غراما، بے شک اس دا عذاب بڑا مہلک ہے، بڑا مہلک ہے، بڑا تکلیف دین والا ہے، بڑا ناقابل برداشت ہے۔ تو مالک کریم نے اس نو ارشاد فرمایا ہے۔ یہ وہ جڑیاں صفات ذکر کیتیاں گئیاں نے اللہ دی ذات پاک نے، وہ اپنے انساناں دیاں صفتاں نو ذکر کیتا گیا ہے کہ انہاں دے چلن دے وچ بھی عاجزی اور انکساری ہوندی ہے، تکبر اور غرور نہیں ہوندا۔ مخاطب جس وقت کسے بے سمجھ نو ہون تو وہ اگوں انہاں نو بے سمجھی دے نال جواب دے تو
تو اسی طرح دا جواب نہیں دیندے، اس نو آکھتے نے کالو سلاما کہ تیرے تے سلامتی ہوئے، خدا تینوں سلامت۔ سیدنا موسیٰ کلیم اللہ، اللہ دی ذات پاک دے بڑے محبوب نبی، اللہ دی ذات پاک نے سیدنا موسیٰ علیہ السلام نو ارشاد فرمایا، اعوذ باللہ اذهبا الی فرعون انہ طغا، کہ تسی دوویں جاؤ فرعون دے کول کیونکہ وہ سرکش بنیا بیٹھا ہے، سرکش بنیا بیٹھا ہے، خدائی دا دعویٰ کیتی بیٹھا ہے، اور تکبر اور غرور دی آخری حد نو انہیں ہاتھ لا لیا ہے۔ فرمایا انہاں دے کول جاؤ، سیدنا موسیٰ علیہ السلام تسی دوویں انہاں دے کول جاؤ، او کیوں زمین دے اتے سرکش بنیا بیٹھا ہے، فقولا لہو قولا لینا، اور جس وقت انہاں دے نال گفتگو فرماؤ تسی تو نرم انداز دے وچ گل کرنی۔ سیدنا موسیٰ علیہ السلام نبی نے جس دے نال گفتگو دی پاروں ابلاغ دی پاروں حکم دیتا گیا ہے وہ فرعون ہے، خدا دی ذات پاک دے وجود دا بھی وہ کی بنیا بیٹھا ہے، منکر بنیا بیٹھا ہے۔ مالک کریم نے فرمایا کہ اے میرے نبیو جس وقت تسی اس تے کول جاؤ موسیٰ علیہ السلام حضور نے فرمایا قولا لینا، نرم گفتگو کرنی ہے، تو سخت لفظ ان دے نال نہیں استعمال کرنا، لعلہ یتذکر، شاید کہ وہ نصیحت قبول کر لائے، او یکشا، یا میرے غضب دے کولوں ڈر جائے، میرے غضب دے کولوں ڈر جاوے، تو تسی اس دے نال نرم گفتگو کرنا۔ اللہ دی ذات پاک دا جڑا اے ارسال رسل کرم نوازی ہے، اے فضل ہے خدا دی ذات پاک دا، اور مخلوق خدا دی طرف اللہ دی ذات پاک نے اپنے اور عام مخلوق دے درمیان نبی دی ذات نو واسطہ بنایا ہے۔ انبیاء علیہ السلام دیاں بڑیاں عمرہ ہوئیاں نے، سیدنا نوح علیہ السلام 900 سال ابلاغ فرما دے رہے، سمجھتے پا جی، لیکن انہوں نے ناکامی نہیں آکھنا چاہیے تے نہ وہ ناکامی ہے۔ مرمی فرما دینے کہ اگر اللہ پاک دے طرف بلان دی ذمہ واری تینوں سونپی گئی ہے تو پھر حوصلہ نوح علیہ السلام والا رکھ، کندہ حوصلہ رکھ۔ اسی طرح مختلف انبیاء علیہ السلام دی ابلاغ زمانے دا بڑی بڑی طوالت ہے۔ میرے آقا صلی اللہ علیہ وسلم دی عمر پاک بظاہر 63 سال ہے، ہاں جی، اور حضور دا فیضان عبدالآباد تک ہے، عبدالآباد تک ہے، اور جو پھر حضور دی بارگاہ اقدس سے آیا وہ محروم کدی نہیں گیا۔ محروم جڑے بڑے مخالف حاسد حضور صلی اللہ علیہ وسلم دے گستاخ، لیکن وہ بھی انگشت نوائی نہیں سی کر سکتے کہ کوئی عیب انہاں دی ذات دے وچ موجود ہے، انہاں امین ہی آکھیا ہے، صادق ہی آکھیا ہے، صادق ہی۔ فتح مکہ دے موقع تے حضور نے پوچھا کہ تسی میرے کو اج کی توقع رکھ دے جے جس زمین مقدس تو حرم دے وچوں تساں سانوں تکلیف دے کے اتھوں کڈیا، تو اج تانوں ساڈے کولوں کی توقع ہے کہ تسی ایک مفتو دی حالت چاہ اسی فاتح دی حالت چاہ۔ تو پھر انہاں اٹھ کے آکھیا کہ تسی کریم ابن کریم جے، شریف ابن شریف جے، جو شریفاں کولوں توقع رکھی جا سکتی ہے۔ تو میرے حضور صلی اللہ علیہ وسلم دے اے اخلاق حمیدہ، حضور دی کرم نوازیاں، اللہ دی ذات پاک دی مخلوق دے نالو محبت اور الفت، کہ اس دی اگر سیرت طیبہ حضور دی پڑھو تو پھر ایک ایک گل دے اتے انسان دا دل جڑا ہے نا وہ جھوم جھوم جاندا ہے، اور انسان دے روح دی جڑی زندگی ہے، روح دی بھی جڑی قوت اور طاقت ہے، وہ اتنی اس دے وچ اتنا اضافہ ہوندا ہے کہ ایک ایک گل انسان دی زندگی واسطے کافی ہے۔ تو فرمایا
تو فرمایا گیا کہ قولاً لینن موسیٰ علیہ السلام تساں فرعون دے نال نرم گفتگو کرنی ہے، ہو سکتا ہے کہ وہ نصیحت نو قبول کر لوے اور میرے عذاب دے کولوں ڈر جاوے، اور یخشا اور میرے عذاب دے کولوں ڈر جاوے، تو اے نصیحت کیتی گئی۔ مولانا روم اتھے ایک گفتگو دا میں تمہیدن قرآن پاک دی تعلیم دے ذکر کرتا ہے۔ بیدم صاحب فرما دے نے کس شہنشاہ حسینہ کا گدا ہے بے دم، کس شہنشاہ حسینہ کا گدا ہے بے دم، اس گدائی میں بھی شوق شاہانہ ہے، اس گدائی میں بھی شوق شاہانہ ہے۔ فرمایا کہ اس خالق حسن دا تو منگتا اور فقیر ہے، کس شہنشاہ حسینہ کا گدا ہے بے دم، بے دم تینوں او دروازہ حضور صلی اللہ علیہ وسلم دی وساطت دے نال حضور دے ذریعے نصیب ہویا ہے، جیڑا خالق حسن ہے، خالق حسن ہے، سارے حسنہ دا وہ خالق ہے، حسن سیرت ہوئے، حسن صورت ہوئے، ہر شے دے وچ ایک حسن پایا جاتا ہے نا۔ نباتات نو ویکھو، حیوانات نو ویکھو، تسی پرندیاں نو ویکھو، تسی پتھراں نو ویکھو، پہاڑاں نو ویکھو، دریاواں نو ویکھو، ہریالی نو ویکھو، ہر شے دے وچ ایک حسن ہے، وہ خالق حسن ہے۔ تو فرمایا کس شہنشاہ حسینہ کا گدا ہے بے دم، اس گدائی میں بھی شوق شاہانہ ہے تو منگتا، لیکن جس دروازے تے بیٹھا ہے اس دے فقیر تے منگتے بھی بادشاہ ہوندے ہیں۔ کی ہوندے نے؟ کیونکہ انہاں اکے نو پہچانیا، اکے نو جانیا، اکے دے نال تعلق ہے، انہاں کسے ہور دے نال تعلق۔ مالک کریم نے فرمایا کہ دل دے کولو پوچھا جاوے گا تیرے کو کہ دل جو دیتا سی انہوں کس چیز دا خزانہ بنایا سی، کس چیز دا؟ عبیدم صاحب دا دل میں تجھے رکھ لوں گا جلوہ جانانا، کہ تیرے جیڑا تیرا جلوہ اور انوار و تجلیات ہے اس دے واسطے میرا دل موجود ہے، میرا دل موجود ہے۔ رومی ارشاد فرمان لگے نے، غور دے نال سنو جی، نقصہ آئینہ اے وصف کمال، اے بڑے غور دے نال گال سنیا جی۔ جی نقصہ وصف کمال واہ غارت آئینہ عز و جلال۔ جناب فرما دے نے کہ ایک چیز دے وچ نقص موجود ہے، کی موجود ہے؟ نقص موجود ہے۔ وہ جڑا نقص ہے نا، فرما دے نے کہ انہوں تو ایویں سمجھ کہ وہ شیشہ ہے۔ کی ہے وہ؟ تو شیشہ اس واسطے ویکھیا جاندہ ہے کہ ظاہر چہرے نو اکھ ہر شے نو ویکھ دیئے، ہر شے نو تے اپنے آپ نو۔ اگے جس وقت شیشہ کریے نا تو چہرے دے سارے خد و خال سامنے آ جاندے نے، وہ بندہ آپ دا نوک پلک زلف نقصار ہر شے نو سجاندہ ہے، تو وہ شیشہ انہوں دسدا ہے کہ تیرے چہرے دے وچ چیز نقص موجود ہے، اس نو تو پھر بندہ اس نو صاف کر لیندا ہے۔ سمجھدے پے جے کہ نہیں؟ رومی فرما دے نے کہ اسی طرح جیڑا نقص ہے نا، کسی قسم دی شاید بھی نقص ہے، عیب ہے، وہ جیڑا عیب ہے وہ تیرا شیشہ ہے، وہ تیرا کی ہے؟ اگر اس شیشے دے وچ تو کی تینوں نظر آوے گا؟ کہ نظر تینوں یہ آوے گا کہ اس نقص نو دور کر تے کمال حاصل کر لے۔ کی کر؟
کمال حاصل کر۔ سمجھ آ گئی یہ گل؟ اسی طرح فرماندے نے کہاں حقارت آئی نہ عز و جلال، کہ ایک بندہ ذلیل ہو گیا ہے، خوار ہو گیا ہے، اپنی عزت نو خاک وچ رلا بیٹھا ہے، تو جناب فرماندے نے کہ وہ حال جڑا اون دے اتے تاری ہے نا، ان دے وچوں کہ اس نو نظر آ سکتا ہے کہ میں عزت تو ذلت تو عزت والا کیویں بن سکنا ہوں، عزت ذلت تو فرماندے نے کہ ذلت جڑی وہ شیشہ سی جن نے تینوں اپنا آپ وکھایا کہ تو آ کچھ ہے، فرماندے نے کہ جس وقت تو ویکھ لیا ہے تے ہون رکھے کوشش کر کے ان دے وچوں تو عزت حاصل کر لو۔ کی کر لویں؟ ہاں بیدم صاحب فرماندے نے علم آیا ہے رفعت خیالی لے کر، کہ جس وقت کوئی دنائی دی علمی تو اس دے وچ اس دے خیال دی رفعت تے بلندی ہوندی ہے، بندے سنتے ہیں یار کمال گفتگو نہیں کیتی ہے، کمال مضمون بیان کیتا ہے، تو فرمانے علم آیا ہے رفعت خیالی لے کر، حسن آیا ہے شوق تے جمالی لے کر، کہ کسی انسان دے وچ حسن ہوئے صورت ہوئے تو اس دے وچ اس دی جمال تے حسن دی شوقت نظر آندی ہے۔ ہر اہل کمال لے کے آیا ہے کمال، بے دم آیا ہے بے دم آیا ہے بے کمالی لے کر، کہ ہر کوئی تیرے دروازے دیتے کمال لے کے آیا ہے، لیکن بے دم جیے بے کمالی لے کے آیا ہے، کیونکہ عبادت دا مقصود بھی عبادت دا مقصود بھی کی ہے مٹ جانا ہے، مٹ جانا ہے، مٹن دے واسطے کی ہے عبادت ہے۔ اور اگر انسان عبادت بھی کرے اور اس عبادت دے وچوں مٹن دی بجائے تکبر اور غرور آ جاوے، اس دی نظر دے وچ ہر کسی نو حقیر اور ذلیل سمجھن لگ پوے اور اپنے آپ نو نیک اور عظمت والا سمجھن لگ پوے، تو پھر اس نو سوچنا چاہیے کہ جڑا مقصود ہے عبادت دا وہ مینوں حاصل نہیں پیا ہوندا، بلکہ میں کسی ہور سمت پیا جاننا وا۔ اور اللہ پاک نے ذکر فرمایا کہ انہاں دی گفتار دے وچ، انہاں دی ٹور دے وچ اور انہاں دے مخاطب کرن دے وچ اور انہاں دی ابلاغ دے وچ کی چیزاں موجود ہوندیاں ہیں، تو عارف روم فرماندے نے کہ ہر نقص جڑا ہے تیرے وچ نقص ہے، فرماندے نے وہ ایک شیشہ ہے نقص، ان دے وچ تو اپنے کمال نو ویکھ سکنا ہے، جس ویلے انہوں تو دور کریں گا بھی یہ تو میرے صحیح نہیں عادت، تے فرماندے نے پھر اس دی جڑی زد ہوئے گی تو اس نو حاصل کریں گا، اس دے اتے جناب فرماندے نے زانک زد را زد کند پیدا یقین، فرماندے نے کہ زد نو خوب واضح کرتی ہے، خوب جی میں فرماندے ہیں اندر استقماع زانک با سرکہ پدی دستنگ بھی، کہ سرکے نو اگر تو ویکھنا ہوئے بھی سرکے دا مقابلہ فرماندے نے کہ شہد دے نال کر، کدے نال کر، شہد نو ہی چکھ تے سرکے نو ہی چکھ، تینوں آپے پتہ لگ جائے گا، ہنیرا ویکھیا ہی تے چانن نو ویکھ، تو فرماندے نے زد دے نال پہچانی جاندی ہے، تکبر اور غرور کندے نال، فرماندے نے کہ تکبر اور غرور والے نے بھی ویکھ، تے جڑے بندے اللہ دی زمین دے اتے عباد الرحمن الذین یمشون علی الارض ہونا و اذا خاطبهم الجاہلون قالوا سلاما، تو فرمایا ہر کے نقش خیش را دید و شناخت، جس انسان نے اپنے نقص نو ویکھ لیا اور اس نو پہچان لیا کہ آہ چیز جڑی ہے یہ میرے اندر موجود ہے اور یہ نقصان والی چیز ہے، یہ صفت بری صفت ہے، یہ عادت گندی عادت ہے، تو فرماندے نے اندر استکمال خود دو اسپا تاخت، وہ اپنی تکمیل دے وچ کمال حاصل کرن دے وچ کہ بڑا تیز دوڑدا ہے، بڑا کی ہے تیز دوڑدا ہے، کہ جڑا میرے وچ گھاٹا موجود ہے نا، اس گھاٹے نو دور کر کے وہ چیز لینی چاہیے جڑی مینوں نفع دی نفع دی طرف لے جاوے۔ یہ ساری تمہید سی تے میں بڑی مختصر کر کے مولانا روم نو عرض کیتی ہے۔
اصلی جیڑی گل وہ کرنا چاہتے ہیں انہوں سنو جی زانکن زانمی پرد خود را کما جناب فرماندے نے ہر کے زانمی پرت بسوے ذوالجلال کہ او شخص اللہ دی طرف پرواز نہیں کردا زانمی پرت بسوے ذوالجلال جناب فرماندے نے اس وجہ تو او شخص اللہ پاک دی طرف پرواز نہیں کردا کو گمانے میں برد خود را کمال کہ جنوں اپنے کمال دا گمان رکھدا ہے اپنے کمال دا کی یہ گمان رکھدا گل سمجھتے فرما دینے کہ جس بندے دے دل دے وچ یہ گل آ گئی ہے نا کہ میں صاحب کمال ہاں میں صاحب کمال ہاں میں صاحب کمال ہاں نیکی دے وچ مینوں اللہ دی ذات پاک نے منظور کیتا ہویا ہے میں نیک ہاں میں صاحب کمال ہاں میں دینی عزت اور وجاہت رکھنا ہاں اور اسے خیال دے وچ وہ اپنی زندگی گزاردا ہے رومی فرماندے نے کہ جس انسان نو اپنے کمال دا گمان ہو جاوے کہ میں صاحب کمال ہاں اسے وجہ تو کہ وہ اللہ دی طرف پرواز نہیں کر سکتے کس دی طرف اسی طرف اللہ دی طرف پرواز نہیں کر سکتا اللہ پاک نے فرمایا اعوذ باللہ من امن ہوا قانتن اناء اللیل ساجدا وقائما یحذر الآخرۃ ویرجو رحمت ربہ اللہ پاک نے فرمایا کہ بھلا وہ شخص جڑا عبادت وچ بسر کردا ہے رات دیاں گھڑیاں کدی سجدہ کردیا ہویا اور کدی کھڑیا ہونا کی کھڑیا کدی کھڑیا لیکن باوجود اس گل دے کہ رات بھی اس دی قیام اور سجود دے وچ گزری ہے عاجز اور منکسر ہے لیکن اس کے باوجود یحذر الآخرۃ اس نو اپنی باز پرس دا ڈر ہے امید ہے کہ میرے کو باز پرس ہونی جی میں قرآن پاک دی آیت کریمہ پڑھی ہے کہ اللہ پاک نے فرمایا کن پوچھا جائے گا کہ نہ کنا نال کی سنیا ہے اکھاں دے کولو سوال کیتا جاوے گا کہ دے نال کی ویکھیا سی دل دے متعلق پوچھا جاوے گا کہ اس دل دے وچ تو کیڑی کیڑی شے رکھی ہوئی سی کندے نال اے آباد سی کس دے نال اس تو دل دی تو زینت بنایا ہویا سی کیڑی شے تیرے دل دی دیواراں دے اُتے لٹکی ہوئی سی رومی فرماندے نے کہ رومی دے جڑے اشعار علامہ اقبال صاحب فرماندے نے کہ علامہ اقبال فرماندے نے کہ رومی دے جڑے اشعار نے نا اے مٹی دی کناں تے لٹکان والے نہیں بدیوارے ہری میں دل بیاویز کہ دل دی دیوار دے اُتے لٹکا انہاں نو کنوں لٹکا دل دی دیوار دے اُتے لٹکا پیش یوسف نازش و خوبی مکن حکیم سنائی فرمانے نے اگر یوسف صدیق دی بارگاہ دے وچ اگر تینوں اکھے پذیرائی ہوئے جان دی تے اتھے ناز نخرا نہ کری
جز نیاز و آہ یعقوبی مکن اکھے نیاز مندی کریں سیدنا یعقوب علیہ السلام دا درد لے کے جامی اکھے عبادت دے متعلق ذکر پر کر دے اللہ پاک نے فرمایا کوئی انسان کہ جڑا رات دے گھڑیاں نو میرے سجدے دے وچ گزاردا ہے قیام دے وچ گزاردا ہے یحذر الآخرۃ اور اس کے باوجود وہ ڈردا رہندا ہے آخرت دی باز پرستی پواروں کہ ایک ایک چیز دے متعلق مینوں پوچھا جاوے گا فرمایا وا یرجو رحمت رب ہی اور امید رکھدا ہے اپنے رب دی رحمت دا اس دی نظر خدا دی ذات پاک دی رحمت دے اتے ہے اپنی کسے شے دے اتے نہیں فرمایا کل هل یستوی الذین یعلمون والذین لا یعلمون آپ پوچھو کیا کبھی برابر ہو سکتے ہیں علم والے اور جاہل فرمایا جاہل تے عالم برابر جنہ دی زندگی اللہ دی ذات پاک دی محبت دے وچ عاجزی اور انکساری دا سودیاں گزردے کردیاں گزر گئی عاجزی ہی خرید دے رہے عاجزی دے طلبگار ہوئے اور بارگاہ رب العزت دے وچ ہما وقت منکسر المزاج خدا دی نہیں انسانہ خدا دی مخلوق دے نال بھی منکسر المزاج نے کدی تکبر کدی غرور کدی کسی قسم دی اس طرح دی گفتگو نہیں کرتے فرمایا بڑا جانن والا تے نہ جانن والا برابر ہو سکتے ہیں نہیں برابر عالم تے جاہل برابر نہیں فرمایا انما یتذکر اولو الالباب البتہ صرف عقل مند ہی نصیحت قبول کرتے دے فرمایا کہ جنہاں نو حکمت اور دانائی دیتی گئی وہی نصیحت قبول اور وہ پہلی آیت کریمہ جڑا میں عرض کیتی اللہ پاک نے فرمایا یہ وہ گلاں نے یہ وہ ہدایتاں نے جڑیاں میں تہاڈے ذریعے بندیاں نو پہنچانا وا پیا تاکہ او نہ دے وچ اگر نقص ہے تو نقص دور ہو کے صاحب کمال بن جان کی بن جان کمال صاحب کس دے نال اور جڑے صاحب کمال ہوندے نے او جڑا کمال عطا کرن والا ہوندا اس دی بارگاہ دے وچ جھکے ہوندے ہما وقت انہاں دا دل کی ہے اوتھے جھکیا رہندا ہے رومی فرماندے نے زانمی پرد بسوے ذوالجلال کو گمانے میں برد خود را کمال کہ جس انسان دے وچ جڑے یہ گل پیدا ہو جاوے کہ میں صاحب کمال ہاں او اس وجہ تو کدی بھی اللہ دی ذات پاک دی طرف پرواز نہیں کر سکتا کیوں کہ غرور آ گیا ہے تکبر آ گیا ہے ریا آ گئی ہے اللہ پاک نے فرمایا ریاکار دی عبادت نو میں قبول کیوں کہ اس دے وچ یہ چیز آ گئی ہے دو چیزاں آئیاں نے ایک تو ان دے دل دے وچ وے کہ ذکر عبادت دا ہے کھڑا نماز دے وچ تے دل دے وچ وے کہ لوکی مینوں نیک آکھن لوکی مینوں حرکت او بھی اویں کردا ہے جویں مخلص کردا ہے رکوع بھی کردا ہے سجود بھی کردا ہے اور تشہد بھی پڑھتا ہے سب کچھ اسی طرح کرتا ہے لیکن اللہ پاک نے فرمایا میں ریاکار دی نماز نو قبول نہیں کرتا کس وجہ تو کہ ان دے دل دے وچ میری عبادت دا تصور ختم ہو گیا ہے غیر دا تصور ہے اے اپنے آپ نو دجیاں دے سامنے خود نمائی کرتا ہے اپنے آپ نو خود نمائی کر کے آپ دی تعریف کروان واسطے اللہ پاک نے فرمایا میری غیرت اس نو قبول نہیں کرتے اچھا اور دوسرا اس دے وچ یہ جڑا اس قسم دی عبادت کیتی جاوے ان دے نال تکبر پیدا ہو جاتا ہے وہ بندے نو اپنی نیکی دا اپنی ساریاں چیزاں دا ذکر کرتا ہے میں آ کیتا میں آ کیتا میں آ کیتا میں آ کیتا گن کے دستا ہے اور اللہ پاک نے ارشاد فرمایا کہ تیرا معاملہ میرے نال کندے نال ہے ادھروں ویکھن دی بجائے میرے اللہ ویکھ تو کچھ بھی نہیں ہو کیتا سارا کچھ میں تینوں عطا کیتا ویکھو نا اللہ پاک نے فرمایا اعوذ باللہ من الشیطان فویل للمصلین الذین هم عن صلاتہم ساہون پس خرابی یہ ایسے نمازیاں دے واسطے جڑی اپنی نماز دی ادائیگی دے وچ غافل رہندے نے کی رہندے نے غافل رہندے نے الذین هم یراؤون جڑے ریاکاری کردے نے وَيَمْنَعُونَ الْمَاعُونَ
اور منگیا بھی نہیں دیندے روز مرہ دے استعمال دیاں چیزاں یہ ساریاں گلاں ہدایتاں نے بھی کوئی جیڑی چیزاں بندے دے لین دین دنیا دے معاملات ہیں کسے کول نہیں تو منگن آ گیا ہے۔ اللہ پاک نے فرمایا وَيَمْنَعُونَ الْمَاعُونَ اور وہ نہیں دیندے روز مرہ دے استعمال دیاں چیزاں بھی نہیں دیندے۔ انہاں دا ذکر کیتا گیا، حکم کیتا گیا کہ کوئی بندہ محتاج آوے تو اس دی حاجت روائی اور اس دے نال حسن سلوک کرو، یہ ایک گل آ گئی۔ ان دے نال ہی یہ سمجھ آیا کہ جیڑا بندہ حسن سلوک کرے اور وہ مطلب دے دے تے پھر انہوں بے وقوف تے چگل نہیں سمجھنا چاہیے۔ اس نیت دے نال ان دے کولوں مطلب لینا بھی میں انہوں دینا ہی نہیں، ہٹ کے پیچھے ہٹانی ہی نہیں، تے جے ہٹانی ہے تو ان دا نقصان کر کے ہٹانا ہے، یا ہٹانی ہے تو ان دی بےزتی کر کے تو یار منہ چکی آیا ہونی دیتی تو نہیں۔ تو یہ ساریاں چیزاں جڑیاں نے نا یہ معاشرت دی خرابی دا باعث بن دیا ہے کہ حسن سلوک دے نال جویں انہیں تینوں نوازیا تو بھی اسے حسن سلوک دے نال اس دا شکریہ ادا کر تو انہیں جا کے آکھ تاکہ اعتدال پیدا ہو جاوے، کی ہو جاوے اور وہ تعلقات اور محبت ود جاوے، کی کرے ود جاوے محبت۔ اور ویکھو اللہ پاک نے فرمایا اعوذ باللہ من الشیطان ارایت الذی یکذب بالدین، کیا آپ نے ویکھیا انہوں جڑے جھٹراندے نے روز جزا نو، انہاں دا روز جزا یعنی قیامت دے اتے یقین نہیں۔ فذالک الذی یدعو الیتیم، اے وہی بدبخت نے جڑے دھکے دیندے نے یتیم نو دھکے دے کے کڈ دیندے نے، کی کڈ دیندے نے دھکے دے کے یتیم نو کڈ دیندے نے۔ اے حالات ایسے نے جیڑا قرآن پاک اللہ دی ذات پاک ذکر فرمادا حکم کردا ہے تے اے ایویں نہیں، اسی اپنی اکھاں نال ویکھنے ہاں، اپنے عزیز و اقارب تے اپنے پر ادھر ادھر تسی ویکھو گے بالکل تانوں بندے نظر آن گے کہ جنہاں دے والد فوت ہو جاندے نے یا محتاج ہو جاندے نے، وہ وارث انہاں نوں دھکے دے کے کٹ دیندے نے، انہاں نوں اتھوں بھجا دیندے نے۔ فرمایا ولا یہود علی طعام المسکین، اور وہ نہیں برانگیختہ کر دے دوسرے نو غریب نو کھانا کھلان دے اتے، غریب نو کھانا کھلان دے اتے برانگیختہ نہیں کر دے بلکہ انہوں ویکھ دے نے اپنے سانپ لئی بھی دوجیا مگر لگ گیا، سندے رہندے جن۔ فرمایا یہ تا ذکر آ گیا معاشرت دا بے روٹی تینوں اللہ پاک دیتی ہے، تیرے کول کوئی یتیم رہندا ہے یا خاندان چ ہو گیا ہے تو انہوں دھکے مار کے کڈی نہ، دھکے مار کے کڈی نہ۔ اور پھر فرمایا کہ یتیم نو اگر کوئی مسکین نو کھانا کھلاندا ہے تو ان دے اس فعل دے اتے انہوں تن و تشنیح نہ کریں۔ اور فرمایا کہ اگر پھر عبادت کرنا ہے تو عبادت بھی غفلت دے نال نہ کری، بیداری دے نال کری۔ اور فرمایا کہ ریاکاری دے نال بھی نہ کریں، اخلاص دے نال کری۔ اور فرمایا کہ اگر ضرورت دی چیز کوئی منگن آوے تو سونے منہ دے نال انہوں چیز دینی ہے، اور جڑا لے جاوے انہوں بھی ضروری ہے کہ وہ اس انسان دی دل جوئی کرے کہ اچھی صفت ہے اور اچھی صفت دے نال مینوں اس نے نوازیا ہے، اور اسی طرح ہی پھر تینوں واپسی ان دے نال معاملہ کرنا چاہیے ہے۔ اور پھر میں فرما دینے کہ جس انسان دے اندر یہ گل پیدا ہو جاوے کہ میں صاحب کمال ہاں اور اس غرور دے وچ وہ ولٹیج جاوے، فرمایا ذا نمی پرد بسوے ذوالجلال، کدی اس دی پرواز اللہ دی ذات پاک دی طرف نہیں ہو سکتی، اس دی پرواز یعنی ان دا سفر جڑا ہے وہ سفر طے نہیں ہو سکتا۔ فرمایا علت بطرز پندار کمال، علت
جانت مغرور دا علت بطرز پندار کمال ایک بیماریاں وہ نے جنہ دا انسان دے جسم دے نال تعلق ہے بخار ہو گیا جگر خراب ہو گیا میدے دے وچ بیماری پی گئی گردے ختم ہو گئے بظاہر جسم دی جلد خراب ہو گئی تو اینا بیماریاں نو تسی جاننے ہاں تے ان دا علاج بھی کرنے ہاں تو بیماریاں بھی بنیاں نے اور اللہ دی ذات پاک نے انہاں بیماریاں دے واسطے بندے بھی بنائے نے تے دوائیں بھی بنوائیاں سو بریک تو بریک شریانہ دا بھی علاج کروایا سو سمجھ دے پہ جے کہ نا یہ سارا کچھ نے بندے وچوں کڈیا ہے سارا کچھ کتھوں نکلیا ہے سارا کچھ بندے وچوں اس نے کڈیا ہے ایک تو ایک اگے ترقی دی شاہ ایک تو اگے ایک ترقی دی شاہ اندر سائنس بڑی ترقی کیتی میں کہ سائنس نہیں ترقی کیتی بندے دی ترقی سائنس دے ذریعے وچوں نکل دی پئی ہے ترقی بندے دی ہے ترقی کندی ہے کیونکہ نکلی جو بندے دے وچوں ہے اور اس نو علم کنے دیتا ہے اللہ پاک نے عطا کرایا کوئی نظام قدرت سادی جانتے نے جہاں دا سادی فرمات جہاں دار دانا جہاں داشتن کہ جہان دا پیدا کرن والا جاندا کہ میں انہوں کیویں چلانا ہے وہ بھی گندم دا موقع سی جس وقت 15 من صرف چاڑ سی تے 20 من چاڑ سی بندے ادوں بھی روٹی کھاندے پے سن تے اینا ہی نکلدا سی جویں جویں خدا دی مخلوق ودی ہے اوویں اوویں اوندا نظام بدل گیا ہے کہ ایک ایک کلے جو 60 من 70 من تے خور کتھے کتھے اپڑی پئی ہے گل ہر شے دے وچ اسی طرح تسی ان بازاراں دے وچ جاکھو کہ سانوں شکر دی عادت نہیں پاکستان دے چ تسی ویکھو اینا فروٹ اللہ پاک نے پیدا فرمایا ہے ایتھے بھی تسی جا کے منڈیاں دے وچ ویکھو بھی وہ کتھوں آندا پیا پاکستان دے وچوں ہی آندا پیا کہ کسی ہور پاسیوں آندا پیا تے کروتیاں سبزیاں تے کروتے پھل یعنی بے موسمے مکدی کوئی شے نہیں آگی کس دے واسطے وے انسان واسطے کہ کسی اور واسطے وے اور کوئی بھی انہاں چر جم نہیں سکتا جنہ چر اللہ دی ذات پاک دا امر نہیں ہوندا اس دا تو نظام قدرت مربوط ہے یا بے مربوط ہے کہ ایویں پیدا ہوئی جاندی تے ایویں نکلی جاندی ہے نہیں ہر چیز دا انتظام ہے اور ہر چیز دا انتظام کرنے والا میرا مالک رب ذل جلال ہے تو فرما دینے کہ علت بطرز پندار کمال کہ جسم دیاں بیماریاں ہیں اور اس دے علاج ہیں اسی یہ تا سمجھنے ہیں فرما دینے اسی طرح جیڑا جسم روح دے نال قائم ہے نا تے روح دی پرواز ذات رب ذوالجلال دی طرف ہے اور اس پرواز دے وچ جڑی شے خرابی دا باعث بندی ہے فرما دینے تیرے روح دیاں بیماریاں ہیں کی بیماریاں نے جناب فرما دینے تکبر صاحب کمال سمجھنا عاجزی اور انکساری نہ کرنی اور اپنے آپ تے فخر تے غرور کرنا رومی فرما دینے کہ تیرے روح دی بیماری ہے تے جے میں جسم بیمار ہوئے تو بندہ کچھ نہیں نہ کر سکتا فرما دینے اگر روح دے اندر روح دی بیماری موجود ہے تو تیری پرواز اپنے مالک کریم دی طرف نہیں ہو سکتی ذلت پطرز پندار کمال فرما دینے کمال دے گھمنڈ تو زیادہ بدتر بیماری کہ میں بڑا صاحب کمال ہاں اس تو ود بیماری نیست اندر جانت ہے مغرور دال تیرے روح دے وچ کوئی ہور شے نہیں اس تو ود بیماری ہور کوئی نہیں کہ تو اپنے آپ نو اے سمجھے کہ میں صاحب کمال ہاں فرمایا کہ مغرور بھی ہیں اور گمراہ بھی ہیں اس بیماری نے تینوں کئی کر دیتا ہے مغرور کر دیتا ہے گمراہ کر دیتا ہے جیڑا تیرے روح دے وچ یہ گل پیدا ہو چکی ہے کہ میں صاحب کمال ہوں فرما دینے بھلا ہوا ہم نیچ ہوئے سب کو کیا سلام جے ہندے گھر اونچ گئے تو کبھی نہ ملتا رام کبھی نہ روح دی بیماریاں تکبر اور غرور تسی زمانہ جاہلیت دا کتاباں پڑھ کے ویکھو کہ زمانہ جاہلیت دے وچ غرور اور تکبر کتھے اپڑیا ہویا سی
کئی سال لڑائیاں اس گل دے اتے سن کہ ساڈے ٹوئے تو تہاڑیاں بکریاں نے پانی کیوں پیتا. سمجھتے پائیں جے؟ اچھا، لیکن میرے آقا صلی اللہ علیہ وسلم نے جس وقت انہاں دی نگاہ کرم اور حضور دے دستے بے مثال دے اتے جس وقت ایمان لیاندا تے وہ لوگ کہ جڑے جسم دے اتے مکھی نو نہیں سی، پھر انہاں دی عاجزی اور انکساری کیویں ہو گئی؟ وہ ایویں ہو گئی کہ وہ اللہ دی ذات پاک دی مخلوق کیڑی تو بھی ڈرتے سن. کس طرح؟ جڑے اپنیاں بچیاں نو زندہ درگور کر دیندے سن. تو جس وقت انہوں نے ایمان نصیب ہویا تو پھر وہ جس وقت ٹردے سن تو پیر دے پب دے اتے ٹردے سن. پوچھا گیا کیوں؟ آکھیا میں ڈرنا کہ کدھرے کیڑی بھی میرے پیر تھلے نہ آ جائے. نہیں تو شقی القلبی دا پہلے عالم سی، دہیا قلبی آ فرماندے بڑے حسین و جمیل سن. تو پھر فرماندے نے کہ میں زندہ درگور کیتا اپنی بچی نو، میں ویکھتا پیا اور پکار دی پئی اور میں مٹی پہ پان. تو جس وقت اللہ دی ذات پاک دے محبوب دی بارگاہ دے وچ حاضر ہوئے، توحید و رسالت دی تصدیق نصیب ہوئی، تو پھر دل دی بیماری دور ہوئی روح دی، تو پھر عاجزی اور انکساری دا یہ عالم ہو گیا. عاجزی اور انکساری دا یہ عالم. تو رومی فرماندے نے علت باتر دے پندار کمال کہ اس تو وڈی بیماری اور تیرے اندر کوئی نہیں. تیری روح دے وچ، تیری جان دے وچ سب تو جڑی وڈی بیماری وہ یہ ہے کہ اے مغرور اور اے گمراہ تو اے سمجھیں کہ میں صاحب کمال ہاں، میں صاحب کمال ہاں. ہمیشہ عاجزی اور انکساری دے لفظ آختے، عاجزی اور اللہ دی ذات پاک دی مخلوق دے نال بھی رویہ، انساناں تو ہٹ کے حیواناں دے نال بھی رویہ. کنہ دے نال؟ حیواناں دے. جڑے اہل اللہ نے نا انہاں دی اگر تسی اس چیز دے تے سرچ کرو تو تسی ویکھو گے انہاں دے اخلاق حمیدہ، انہاں دا اللہ دی ذات پاک دی مخلوق دے نال تعلق اور واسطہ انہاں نے ویکھ کے تو یعنی کتا ستا ہوئے تے وہ بلا کے لنگ جاندے نے بے بھی آرام پیا کرتا. بارش دے موسم دے وچ تسی اکثر ویکھیا ہے کہ کتے بارش ٹر نہیں سکتے. جس جس جگہ دے اتے وہ پے ہون تو وہ تمام فرما دے سن کہ روٹیاں پکا کے ٹوکریاں دے وچ لدوا کے تے بندیاں نو آکھنا جتھے جتھے کتے پائے نے اتھے جا کے پایا انہاں نے. تو جنہ دا دل اللہ دی ذات پاک دی مخلوق دے نال اینا نرم ہوئے، انساناں دے نال انہاں دی محبت دا کی عالم ہوئے. سمجھتے پائے جے کہ کوئی نہیں؟ ہاں بے بات کوئی مفہوم مخالف لوے بھی بندے تو بھوکے پہ مارتے سن تے کتیاں نو پہ روٹی پاندے سن. وہ مفہوم مخالف کریٹے جڑے نے الٹ سوچتے ہیں. کی سوچتے ہیں؟ نہیں سوچتے کہ جس بندے دے دل دے وچ حیوان دی لا یعقل دی اور نجس کتے دی انہوں وہ کی کرتے ہیں کیونکہ وہ ساڈے گلیاں دے وچ رہندے نے، ساڈے معاشرے دے وچ رہندے نے، جنگلاں چ بھی رہندے ہون گے، لیکن اکثراں دا تعلق پنڈاں دے نال ہوندا ہے شاید. تو وہ کی کرتے؟ وہ ٹر نہیں سکتے بارش. چلو اگے پیچھے تو جا کے کدھروں کھا پی لیندے نے، لیکن بارش تسی ویکھو گے ٹردے نہیں ہے. تو پھر روٹیاں پکوا کے ٹوکریاں چ لدوا کے بندیاں نو آکھنا کہ جتھے جتھے کوئی بیٹھا ہوئے یا تو نظر آوے تو انہاں نو اے پایا ہو. تو جڑا بندہ کتیاں دی خدمت کردا ہوئے وہ انسان دی خدمت دا اندے دل وچ کی جذبہ ہوئے. تو اللہ دی ذات پاک سانو اپنی محبت نصیب فرماوے، عزت و توقیر دی توفیق عطا فرماوے.